داستان سفر العشق، قصہ سیف الملوک تے بدیع جمال دا۔ اوصاف قصہ۔ میں وی بات عجائب ڈٹھی فارسیوں اخباروں، نالے امر ہویا سی صادر مرشد دے درباروں۔ ملکاں تھیں منگوا کتاباں بات تمامی لوڑی، چوہاں کتاباں دی تک شاہدی ہک ہندی کر جوڑی۔ اس ہندی وچ مطلب بہتے، جیہا جیہا کوئی چاہے، پاوے رب قبول محمد مرداں دی درگاہے۔ ہر ہر قسم خوشی دی اس وچ، ہر ہر قوم غماں دی، سننے والے پاون ایتھوں خواہش جنہاں کماں دی۔ بہتی ہے تعریف حسن دی، ہاسی بری شکل دی، نالے درد وچھوڑے بہتے، نالے خوشی وصل دی۔ آدمیاں دے راہ طریقے، جن پریاں دے نالے، عیش خوشی دے ساجے باجے، درد دکھاں دے چالے۔ بادشاہی تدبیراں گھنیاں، دولت فوج مثالے، بخل سخاوت ظلم عدالت، غفلت سرت سنبھالے۔ جوش خروش ندی دے بہتے، ٹاپو سیر جنگل دے، رڑھنا ترنا اڈنا ڈھہنا، ذکر ایتھے ہر گل دے۔ عاجزیاں بے کسیاں گھنیاں، حالت دیس بدیسوں، دیسوں دیس عجائب اس وچ، کیا بھورے کیا کھیسوں۔ کوہ کافاں دے پتے نشانی، غاراں شہر اجاڑاں، کلر شور بغیچے نالے، میوے تے پھلواڑاں۔ سیر شکار اتے بند قیداں، نالے صلح لڑائی، سوگ ویاہ محمد بخشا، ہر گل اس وچ آئی۔ رستم دستی حال شکستی، دہشت بھاج دلیری، خوف امید محمد بخشا، اس وچ گھنی گھنیری۔ بات مجازی، رمز حقانی، ون وناں دی کاٹھی، سفر العشق کتاب بنائی، سیف چھپی وچ لاٹھی۔ جنہاں طلب قصے دی ہوسی، سن قصہ خوش ہوسن، جنہاں جاگ عشق دی سینے، جاگ سویرے روسن۔ شاعر دی ازمائش آہی ایس قصے وچ بھائی، ہر رنگوں خوش سخن سناوے تاں اس دی دانائی۔ خوشیاں اندر اوہو جیہا واہ درداں دل دھایا، صفت کو صفت اندر فرماوے، سخنوں سخن سوایا۔ جنگ لڑائیاں کانگاں اندر گج کڑک کے آوے، سفر وطن تے ماتم سوگوں پورے سخن سناوے۔ ہر ہر فن ہنر وچ ہووے ماہر تے یک فنی، لطف خدائی نال عطائی تاں او ہوندا سنی۔ لغتاں ورتن وان لیاوے معنی وچ عجائب، لیکن ایسے ملوں نہ ہوون ہر ہر نظروں غائب۔ قصے ہور کسے دے اندر درد اپنے کجھ ہوون، بن پیڑاں تاثیراں نہیں، بے پیڑے کد روون۔ درد لگے تاں ہائے نکلے، کوئی کوئی رہندا جر کے۔ دلبر اپنے دی گل کیجے، ہوراں نوں منہ دھر کے۔ جس وچ گجھی رمز نہ ہووے درد منداں دے حالوں، بہتر چپ محمد بخشا سخن اجیہے نالوں۔ جو شاعر بے پیڑا ہووے سخن اوہدے وی رکھے، بے پیڑے تھیں شعر نہ ہوندا، اگ بن دھوں نہ دکھے۔ ویکھو ویکھی بیت بناون، شعروں خبر نہ پاون، ایس طرح تے صفتاں سیٹھاں بہتے ڈوم بناون۔ ردی ردیفوں نام نہ جانن، قافیوں بدھ نہ کائی، وزن برابر ٹٹدا جڑدا، صنعت رسم نہ بھائی۔ سخن بھلا جو دردوں بھریا، بن درداں کجھ ناہیں، نڑاں کماداں فرق روہ دا، کیا کانے کیا کاہیں۔ درد منداں دے سخن محمد دین گواہی حالوں، جس پلے پھل بدھے ہوون آوے بو رمالوں۔ ہک علم دے زوروں کردے او وی ظاہر دسدا، جس پر ہوئی عطا الٰہی سخن نہ چھپدا تسدا۔ دانش مند پچھان کریندے عاماں سار نہ بھائی، لکڑ ہارے لین بزاروں جو سستی مٹھیائی۔ میں وی وچوں عیبیں بھریا دساں ہنر زبانوں، اکھیں والے عیب چھپاؤ کراں سوال تسانوں۔ بھائی دی فرمائش منی جو آیا سو کہیا، سخن کرن دے لائق کتھے میں بے علم اجیہا۔ بھائی لفظ بلایا جتھے ہوگ مخاطب بھائی۔ بھائی سو جو بھا کریسی کم وڈیاں وڈیائی۔